صلی اللہ علیہ یا رسول اللہ وسلام علیکہ یا حبیب اللہ۔ میرے پیر دی عظمت کیا پوچھ دی جدا نانا پاک رسول ہوئے۔ میرے پیر دی عظمت کیا پوچھ دی جدا نانا پاک رسول ہوئے۔ جدا بابا شیر خدا لوگو، جدا بابا شیر خدا لوگو، اماں زہرا بطول ہوئے۔ جدا بابا کل امام لوگو، جڑا دین دی خود پہچان لوگو۔ جدا بابا کل امام لوگو، جدا دین خود پہچان لگو۔ اے پنج تن پاک گھرانہ ہے، اے پنج پاک گھرانہ ہے، جتوں ملدا حق دا حصول ہوئے۔ میرے پیر دی عظمت کیا پوچھ دی جدا نانا پاک رسول ہوئے۔ جڑا رب دی نماز کو پین کرے، جڑا رب دی نماز کو پین کرے، قرآن حسین حسین کرے۔ جڑا رب دی نماز کو پین کرے، قرآن حسین حسین کرے۔ اساں صدقہ آل دکھان دے ہیں، اساں صدقہ آل دکھان دے ہیں، کیوں نہ یار دعا نہ قبول ہوئے۔ میرے پیر دی عظمت کیا پوچھ دی، میرے پیر دی عظمت۔ ساڈے ہاتھ وچ پلہ آل دا ہے، ہر مشکل رب سائیں ٹال دا ہے۔ ساڈے ہاتھ وچ پلہ آل دا ہے، ہر مشکل رب سائیں ٹال دا ہے۔ ساڈا مرشد پیر شبیر لوگو، ساڈا مرشد پیر شبیر لوگو، کیوں نہ دل تے منہ جو ملال ہوئے۔ ہے اج تائیں ناز نمازیاں نوں، اے ناز دا ناز حسین، سر جھک دے نہیں کہیں یزید اگوں، اے راز دا راز حسین۔ کوئی منے نا اودی مرضی ہے، اسلام دا شہباز حسین۔ سگرام آسانیاں ٹکراہل، پڑھی اصل نماز حسین۔ سگرام آسانیاں ٹکراہل، پڑھی اصل نماز حسین۔ محشر تے اعلان ربانی ہے، محشر تے اعلان ربانی ہے، سلا پیر حسین لسانی ہے۔ اندے نوکر ہن سب غوث کتب، اندے نوکر ہن سب غوث کتب، جند داتا بہو سلطان ہوئے۔ محشر تے اعلان خدائی، سلا پیر حسین لسانی،
اسنو کر سب اسنو کر اوندے سب غوث کتب جند داتا تے بہلول ہوئے میرے پیر دی عظمت کیا پوچھ دیں جند نانا پاک رسول